لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على من كان نبيا وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذريته وأولياء علته وعلماء وعلماء أهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فالذين آمنوا به وعزروه ونصروا واتبعوا النور الذي أنزل معه آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما مل کے پڑھو سارے باوجود اللہ علیہ الصلوۃ والسلام علیک یا سیدنا یا رسول اللہ علیک و صحابک یا محبوب رب العالمین رسول اللہ وصحاب بیا محبوب رب العالمین جو تڑپاتی ہے دل میرا وہ فرقت ہے محمد کی جو تڑپاتی ہے دل میرا وہ فرقت ہے محمد کی جو پیش نظر
جو پیش نظر ہے ہر دم وہ صورت ہے محمد جی پتہ لگے دیوانے جاگ جو پیش نظر ہے وہ سور اجے بھی آواز نہیں آئی جو پیش نظر ہے وہ سور محمد مدینہ سے جو آتی ہے تو جدا پوچھ لیتا مدینہ سے جو آتی ہے تو جدا پوچھ لیتا چلتی پتا کیسی طبیعت ہے محمد کی سبا چلتی پتا کیسی طبیعت ہے محمد جو پیش نظر ہے ہر دم وہ صورت ہے محمد کی گناہگاروں کو کھلتے سے جب جب ہوگا کہ آنے دو یہ امت ہے محمد کی گناہگاروں کو کھلنے سے محمد اور رحمت محمد جب جنت محمد اور رحمت محمد جو پیش نظر دم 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 وہ صورت ہے محمد ہم جنت میں جائیں گے نہ ہم دوزخ میں جائیں گے شاعر تخیل بیان کرتا ہے تھکے تھکے تھنے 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 تھکے ت
ਸਾਰੇ ਸੁਭਾਨ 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 ਜਿਹੜਾ ਇਸ ਨੀਅਤ ਤੇ ਆਇਆ ਕਿ ਮੈਂ ਬੜਾ ਵੱਡਾ ਚੌਧਰੀਆਂ ਮੈਨੂੰ ਕਿਸੇ ਆਖਿਆ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਕਹੇ ਤੇ ਮੈਂ ਨਹੀਂ ਆਖਣਾ ਬਿਨੇ ਸ਼ੱਕ ਮਹਿਫਲ ਚ ਉੱਠ ਕੇ ਚਲਾ ਜਾਏ ਕਿਉਂਕਿ ਅੱਜ ਜ਼ਿਕਰ ਦੀ ਮਹਿਫਲ ਹੈ ਇੱਥੇ ਚੌਧਰੀ ਕੋਈ ਨਹੀਂ ਜਿਹਦੇ ਜ਼ਿਕਰ ਦੀ ਮਹਿਫਲ ਚ ਅਸੀਂ ਆਏ ਹਾਂ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਉਹਦੇ ਦਰ ਦਾ ਕਮੀ ਸਮਝਦਾ ਉਹ ਆਖੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਮਚਲ ਕੇ ਆਖੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਡਟ ਕੇ ਆਖੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਹਮ ਮਚਲਤ حشر میں کھڑے دیکھا کریں گے صورت محمد کی حشر میں کھڑے دیکھا کریں گے صورت محمد کی ہم جنت حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ قابل میری ماؤں بہن السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اج دی نورانی محفل پاک بسلسلہ ذکر میلاد مصطفی صلی اللہ علیہ وسلم انے اکاد پذیر جس دے اندر احکام ایک مرتبہ پھر حاضری دا شرف حاصل ہویا دعا ہے کہ رب کائنات ساڈی سب دی حاضری اپنی بارگاہ قدس وچ قبول فرما کے ساڈے سارے واسطے اج دی اس محفل پاک نو ذریعہ نجات بنائے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا مل جل اسا لا یشکا جلیسہم اے جڑیاں محفلاں تسیں سجا کے بیٹھتے ہو اے محفلاں بد بختاں دیاں نہیں ہوندیاں بلکہ خوش بختاں دیاں ہوندیاں جڑے جڑے خوش بخت تو بعد کھڑا کر کے آکھو سبحان اللہ اور اگر کوئی بد بخت نہ محافل وچ آ جائے او بھی بد بخت نہیں رہندا بلکہ خوش بخت بن جان جا الحمدللہ جنے آگے سارے خوش خوش قبلہ ڈاکٹر امانت صاحب نے اور انہوں نے رفقہ نے اجی اس محفل پاک میں سجایا اور بڑی دیر تو بعد جناب علامہ مولانا آصف قادری صاحب سے ملاقات ہوئی ہے بڑے پیارے انداز میں انہوں نے حضرت مولا کائنات کی شان بیان کی ہے جو میرے نالج وچ میں بھی تہاڈے گوش گزار کراں گا میرے تو بعد زینت العلماء سرما اہل سنت حضرت علامہ مولانا عبدالحمید چشتی صاحب دامت برکاتہم اللہ علیہ آپ کا بھی کتاب ہونا ہے وقت و ملحوظ خاطر رکھتے ہوئے ہیں میں آپ حضرات دے نال گزار رہے ہیں گلاں میں کرنی ہیں دعا ہے کہ رب کائنات میں حق کہنے ہیں سانو سب نہ سن کے سنا کے اس تے عمل دی توفیق عطا فرمائے قرآن مجید فرقان حمید دی شورہ افاق ہر زبان زدیا مایا کریمی میں آپ حضرات کے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کی طرح رب کائنات نے ارشاد فرمایا فالذین آمنوا بہ سب تو پہلے میرے محبوب تے ایمان لے کے آؤ
چنگی موت ہوں مچل کے سبحان اللہ نہیں نظریہ حضرات رب کائنات نے فرمایا سب تو پہلے میرے محبوب پہ ایمان لے کے آؤ، عز روحو پھر محبوب کی تعظیم کرو، اپنے پیارے محبوب اصول قرآن پاک کی آیت تک تسی دیکھنا ہے، رب کائنات نے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دی تعظیم دا ذکر پہلے کیتا ہے، شریعت دا ذکر بعد ہے، وجہ ہے فالذین آمنوا به، قرآن پاک کے متعدد آیات ایسے ہیں رب کائنات نے جتھے بھی اپنی توحید کا ذکر فرمایا متصلا نبی پاک دی ادب احترام اور محبت کا ذکر کیتا ہے، پہلے اپنی توحید کا ذکر بعد نبی پاک دے پیار کا ذکر محبت کا ذکر فرمایا، لیکن اس پوری آیت کریمہ کے اندر رب کائنات نے اپنا ذکر نہیں کیتا، صرف محبوب دی عظمت تے شان بیان کی۔ بڑی مہربانی، میرے والے ہونا چاہیے بلا شبہ، جدو تہاڈا دل اک جائے بھائی نہیں بس بھائی تے میں تقریر اودے چھڈ دینی، میں ویکھ لینے ہر چہرہ، مینوں پتہ لگ جانا بھائی کنے بندے سنن والے بیٹھے، توجہ میرے والے رب کائنات نے نبی پاک کی محبت کو پہلے ذکر کیتا ہے، عظمت کو پہلے ذکر کیتا ہے، ادب احترام کا پہلے ذکر کیتا ہے، شریعت کا ذکر بعد وچ، قران کا ذکر بعد وچ، یعنی انج بھی کہہ سکتے ہو رب کائنات نے شریعت کو محبت کا تابع بنایا ہے، محبت مصطفی کو شریعت کا تابع نہیں بنایا۔ گل سمجھ آ گئی جیڑی گل میں تہاڈے سامنے عرض کیتی ہے، اپنے موضوع اگے چلانے واسطے دیباچہ جڑا تہاڈے سامنے میں بیان کر دیتا ہے اونوں صرف سمجھو گے تے انشاءاللہ کہ تقریر سمجھ آ جائے۔ رب کائنات نے محبت مصطفی، ادب مصطفی، تعظیم مصطفی، تعزیر مصطفی کا ذکر پہلے فرمایا، شریعت کا ذکر بعد وچ کیتا ہے، یعنی رب دسنا چاہ رہا ہے عظمت مصطفی نو شریعت دا تابع نہیں بنایا بلکہ شریعت نو ادب مصطفی دا تابع بنایا، اگر ادب مصطفی نو شریعت دا تابع بنتا، شریعت دا ذکر پہلے کردا، قران دا ذکر پہلے فرماندا، ادب مصطفی دا ذکر بعد وچ کردا، لیکن رب کائنات نے دسیا اونی دیر تک قران کسے دی سمجھ وچ نہیں آ سکدا جتنی دیر تک قران والے دا پیار کرے تیرے تک پہنچ سکدا، جڑا مصطفی نال محبت کرنے والا، مصطفی نال پیار کرنے والا۔ ویسے بڑے بڑے قرآن پڑھتے ہیں لیکن انہاں دے قرآن دا اثر اے تو تھلے نہیں جاندا،
حالانکہ قرآن نے بیان ہر ہر دفعہ فرما چھڑیا یہ دل لو بہی کثیر امیہ بہی کثیرہ بہت سارے نے جڑے اس قرآن پاک کو پڑھ کے ہدایت پا کے اندر بہت سارے گمراہ بھی ہو گئے فرق کی ہے جنہ قرآن پاک صرف قرآن سمجھ کے پڑھیا وہ گمراہ ہو گئے تے جنہ قرآن کے پڑھیا کہ مصطفیٰ کا نازل ہویا تے نبی دا پیار دے نظر آ کے قرآن کی تلاوت کیتی ہے انہاں نوں قرآن دی ہدایت دی سمجھ بھی آ گئی ہے اور وہ کام عشق سے فائد بھی ہو گئے کا ذکر قرآن کو متقی فرمایا ہے وہ دل متقی یہ ہے متقی جنہوں نے قرآن پر عمل کیا ہے لیکن قرآن والے سے پیار کر کے قرآن پڑھا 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 جو میاں صاحب فرماتے ہیں اوئے زیر قبراں تے شکشت سب شام تیری بیٹے آنیاں خبر کوئی خاصا قرآن والے دا پیار دل وچ قرآن والے دا ادب احترام قرآن مصطفیٰ نازل فرمایا جناب ہم عبدل حمید چشتی صاحب کو دل کی اکاگائیوں سے خوش ہوتے ہیں کہتے ہیں نعرہ تکبیر بلند آواز سے نعرے کا جواب دیا جائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سیدی مرسلی ہم جناب ہمارے دلوں کی دھڑکن جناب عبدل حمید چشتی صاحب کو اپنے پنڈال کی زینت بننے پر دل کی اٹھاگائیوں سے خوش ہوتے ہیں کہتے ہیں محفل فلان پورے جوش پر ہے پورا بلبلہ ہے پورے جوش پر ہے ہم دل کے اٹھاگائیوں سے جناب عبدل حمید چشتی صاحب کو خوش ہوتے کہتے ہیں جناب ہمارے صدر سنی تریف محمد ندیم صاحب کو جو پروگرام کے بانی ہیں رانا شوکت صاحب اور جناب ملک چاند صاحب اور جناب ڈاکٹر محمد علی اور ہمارے جو مہمان ہیں ممبر محمد سلیم صاحب اور وائس چیئرمین چوہدری ظفر صاحب ہم ان کو دل کی اٹھاگائیوں سے خوش آمدید کہتے ہیں نعرے کا پر پوچھ دیا جائے نعرہ تکبیر
جو ہے جو ہے جی جو ہے جی جو ہے جی جو ہے جی جو ہے نعرہ اس واسطے ماری دے مولوی صاحب مصاب مل جائے مل جائے مل جائے سا کڈن واسطے نہیں مارنا بھی نکل جائے جائے بڑی مہربانی ٹائم از ویری شارٹ اینڈ ورک از ویری ہارڈ دو خطاب دو سننے میں اللہ والے میرے تو بعد ماں دا خطاب ہے پہلا میرا سن لو پھر انشاءاللہ ہن دی واری آئی تے جے میں ہی ایتھے بیٹھا تو انہاں نے کنے آنا ہے پہلا میرا سن لو پھر انہاں دی واری آ جائے گی وہ ہی آ جا کے تشریف لے اونے لیکن گل سنو تو صحیح نا توجہ ہے فرمایا وہ کہن گے کہ اسی اللہ تے ایمان لا کے آئے ہیں یوم اخرت تے ایمان لا کے پر مومن نہیں رب کائنات نے دس دتا ہے مومن کون ہے فرمایا اللہ تے ایمان لا کے آئے اے کہن کے لوگو اسی اللہ تے ایمان لا کے آئے یوم اخرت تے ایمان لا کے آئے اللہ فرماتا ہے فما ہم بے مومن قرآن دس دیتا ہے وہ لوگوں کو میرے مصطفیٰ محبت نہیں ہو ایمان والا نہیں ہو ایمان والا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا یؤمن احدکم حتی تکون احب الیہ من والدہ و ولدہ اجمعین فرمایا لوگوں انی دیر تک کوئی مومن نہیں ہو سکتا جتنی دیر تک میرے نال تکبیر رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حضرت علامہ مولانا عبد الحمید چشتی جو ہے انہی دیر تک کوئی بندہ مومن نہیں ہو سکتا جنہی دیر تک میرے نال ہر شے نال زیادہ محبت نہ کیتی والدین نال زیادہ اولاد نال زیادہ اپنے مال نال زیادہ اپنی جان نال زیادہ اللہ اکبر جان نال زیادہ محبت میں بخاری پاک پڑھن لگا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ مسند مومن دروازہ بند کر رہا ہوں میرے تو بعد اگر کوئی نبی ہوتا تے عمر ہی ہوتا اور کوئی نہ اور کوئی اور حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ صحابہ کبار دے جرم تے حضرت عمر بیٹھے میرے آقا فرمایا عمر میرے نال کتنا پیار کرنا ہے اٹھ کے کھڑے ہو گئے عرض کیتی آقا اپنے والدین نالوں زیادہ تواڈے نال پیار ہے اپنی اولاد نالوں زیادہ تواڈے نال پیار ہے اپنے مال نالوں زیادہ تواڈے نال پیار ہے حضور جسم وچ جڑی جان ہے اے تے تو علاوہ ہر شے نالوں زیادہ تواڈے نال پیار ہے میرے آقا فرمایا عمر تو سمجھتا ہوں گا والدین نالوں زیادہ پیار کر کے مال نو زیادہ پیار کر کے اولاد نو زیادہ پیار کر کے تیرا ایمان مکمل ہو گیا میرے آقا فرمایا عمر اجے بھی تیرا ایمان مکمل نہیں آقا دے غلام نے عرض کیتی آقا ایک کدوں مکمل ہوے گا آقا فرمایا عمر جنی دیر تک میرے نال اپنی جان نو زیادہ پیار ہوے ایمان مکمل نہیں ہو سکتا تمہر پاپ کٹ کٹ کھڑے ہو گئے عرض کیتی آقا میں اپنی جان نو زیادہ تواڈے نال پیار کر کر ہن عمر تیرا ایمان مکمل ہو گیا بخاری پاک کی حدیث تو بھی پتہ چل گیا مومن اون دے نے جے دل وچ نبی دا پیار ہوے تے پیار انج دا بھائی جان چلی جائے پر مصطفیٰ دا ایمان نہ جائے
حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ میں بخاری کی مسلم پہ پڑھ رہا ہوں حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ اپ کا ایک صدقہ پڑا ہے جن کا نام عتبہ بن ابی وقاص ہے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ اپ نے پران غزوہ احد کے اندر نبی پاک دے چہرے کو تخلی کیتا ہے ادھر نبی پاک کا دشمن ایک بھرا نبی دا غلام ہے حضرت جی وقار حضرت سعد کہندے نے او لوگو رب کعبہ دی قسم سب کو زیادہ میں عتبہ دے خون دا پیاسا لوکاں آکھیا سعد او تیرا سکا بھرا ہے انہاں آکھیا تساں قرآن نہیں پڑھیا الذین اللہ دا قرآن رسول دا دشمن پاپ چھڈ دے جے پتر پتر چھڈ دے جے بھرا بھرا چھڈ دے جے قبیلہ قبیلہ چھڈ دے حضرت سعد بن ابی وقاص حضرت دی وقار کہندے نے مینوں سب تو زیادہ عتبہ دا دشمنی ہے کیڑا ویلے ہوے میں عتبہ دا صرف قلم کراں پھر محبت ویکھ لو حضرت دی وقار توجہ کرو اے چھاپا پھیل گیا مکے دی سرزمین تے اے کل جناب دی طرح پھیل گئی دشمن حملہ کرن والے حضرت عائشہ پاک تے حضور پاک وچ میرے نبی پاک تشریف فرما نے آقا فرماتے ہیں عائشہ اج کدی میرے صحابہ وچوں کوئی بیرے تے آ جائے حضرت عائشہ کہہ دیا اجے آقا دے فکر مکمل نہیں ہوئے تے بار ہتھیاراں دا کھڑا ہونا شروع ہو گیا آقا پوچھیا اوے کون آواز آئی سعد میرے آقا فرمایا سعد وہ کیویں آیا ہے عرض کیتی آقا اج میرا دل کیتا ہے ادھر نبی دا دل کیتا ہے کوئی صحابی آ جائے ادھر صحابی دا دل کیتا ہے عرض کیتی آقا اج میرا دل کیتا ہے میں نبی دا پیرا دل میں نبی دا پیرا دیواں میرے آقا فرمایا اوے سعد جے گلاں ہی پیرا دیندیاں جے جان چلی گئی تے پھر عرض کیتی سونیا میرے تے دل دی مرضی اے وے اوڑکنو تے ٹر جانا اک کار تے ڈر جاواں اوڑکنو تے ٹر جانا سردار تے قدماں تے سر لگے کے تے مر جاواں سردار تے قدماں تے سر لگے کے تے مر جاواں برکت دی دعا فرمائی جے دل وچ نبی دا پیار نہ ہوندا تے کھچ ہوندی کہندا میں بھرا نوں قتل کر دیاں میرا دل کردا کیوں انہیں نبی پاک تے حملہ کیتا ہے مصطفیٰ تے حملہ کیتا ہے انہاں نوں اپنی جان دی پرواہ نہیں ہوندی حضرات جدوں غزوہ او دے اندر نبی پاک نوں زخم لگے ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک غار دے وچ گئے نے خون پیا بگدا ہے ہیں
اللہ دے فرشتے کہندے سونیاں اگر اجازت دے انہاں نوں مار دئیے انہاں نوں ملیاں میٹ کریے میرے آقا فرمایا تسی انج کیوں کہندے ہو سونیاں تیرے جسم وچوں نکلدا خون ساڈے کولوں ویکھیا نہیں جاندا میرے آقا فرمایا تسی ویکھ کے برداشت نہیں کردے او میرے بل ویکھو میں زخم کھا کے برداشت پیا کرنا حضرت ابھی وقاص زخم لگے ہوئے حضرت طلحہ زخم لگے ہوئے اسی غار دے اندر موجود نے نبی پاک صلی اللہ علیہ وسلم اسی غار دے اندر چلے گئے او تو بے غلام زخم نال چور نے ادھر نبی پاک دے چہرہ پاک تے زخم لگے نے غلاماں ویکھیا اکھاں وچ ہنجو آ گئے آقا دے جسم وچوں خون نکلدا غلام پے ویکھدے نے جدوں جنگ ختم ہو گئی ہے نبی پاک نے غار تو باہر آنے حضرت طلحہ دے جسم تے زخم لگے نے اپنی کنڈ اگے کر کے اک کیتی آقا پیر رکھو تیرے سامنے کوئی مصیبت مصیبت نظر نہیں آتی تسی رکھو تے صحیح پائے محبت نام ہے تیری کلی میں جانے کا محبت نام ہے تیری گلی میں آنے جانے کا تصور تیرے رہنا عبادت سے کو کہتے ہیں تصور نبی دی محبت تو علاوہ کوئی کم امی اللہ دی بارگاہ وچ قبول نہیں پیارے سب قبول ہے جے پیار نہیں کیونکہ محمد کی محبت دین حق کی شرط اول ہے اگر اس میں ہو کوئی کمی تو سب کچھ نامکمل نمازاں کم نہیں جے دینیاں روزے اوتھے کم نہیں آونے اے نمازاں منہ تے ماریاں جانیاں انہاں روزیاں دا کوئی فائدہ نہیں انہاں طواف تے چکراں دا کوئی فائدہ نہیں جڑے نبی پاک دے ادب تو خالی نے نبی دی محبت تو خالی نے حضرات دی وقار نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام ابن الخطم نے جدوں نبی پاک دی گستاخی کیتی ہے تے دوڑ کے جتھے لبے اتھے مار دیو ومن کان دخل آمنا جو اس میں داخل ہو گیا وہ امن میں آگے صحابہ کرام آگے حضرات بیت اللہ شریف کے سامنے آگے کھڑے ہو گئے جدو بیت اللہ دے غلاف وچ لپٹیاں ویکھیا نبی پاک دی بارگاہ جا گئے عرض کیتی آقا اوتھے لگ گیا ہے جتھے امن میں آقا فرمایا تسی جانتے نہیں میرا مصطفیٰ جتھے لگے اوتھے ٹک گیا
فرمایا جتھے لبے اوتھے ٹک دیو اے پہلا قتل ابن الختل دا جڑا بیت اللہ شریف دے خلاف وچ نبی دے غلاماں نے کیتا اج دا مستعجر رسول کی سزا ایسی نہیں ہونی چاہیے یہ ایسا کرنا ہے یہ ویسا کرنا ہے اور تجھے یہ نہیں پتہ یہ کیسا کر رہا ہے رسول اللہ کا خود فرمان ہے بیت اللہ کے خلاف میں بھی چھپا ہو تو نکال کے اسے قتل کرو کیونکہ مصطفی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کی گستاخی رب کو بھی پسند نہیں ہے آ تجھے نقطے کی بات بتا دوں کیوں ہے بے نقطہ نام محمد آ تجھے نقطے کی بات بتا دوں کیوں ہے بے نقطہ نام محمد وہ جو نقطے کا اس پر جو آئے حق کو یہ بھی گوارا نہیں ہے بوجھ برداشت نہیں کردا تے جے کوئی بدماش نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گستاخی کرے تے اللہ نو کیویں پسند ہو بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دیوانے 16 سال دا ایک نبی دا غلام جدا نا زبیر بن عوام رضی اللہ تعالی عنہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی تبلیغ تے دائرہ اسلام میں داخل سارے غلام نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ڈائریکٹ تبلیغ تے مسلمان نہیں ہوئے بلکہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دی تبلیغ تے ہی قائل ہو کے نبی پاک دی بارگاہ تشریف ہن حضرات جدوں زبیر بن عوام رضی اللہ تعالی عنہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دی تبلیغ تے مسلمان ہون والا غلام 16 سال دا لڑکا ہے حضرات مکے وچ قبر پھیل گئی او لوکو نبی پاک نو کافراں نے گرفتار کر لیا ہے ننگی تلوار لے کے مجمع چیر دا ہویا نبی پاک دی بارگاہ چا گیا میرے آقا فرمایا او تو ننگی تلوار لے کے کیوں آیا ہے عرض کیتی آقا میرے ماپے قربان میں سنیا سی تسی گرفتار ہو گئے ہو میرے شہر نے گوارا نہیں کیتا تلوار بار کڈ کے آ گیا اللہ دے نبی نے درود بھی او دے تے پڑھیا اللهم صل علی فلان فلان چابا کہندے جدوں بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو کوئی بندہ چنگا لگدا سی کوئی چنگا کم کردا سی سرکار نو دا کم پسند ہوندا سی تے سرکار او دے تے انج سلامتی بھیجدے سن اللهم صل علی فلان بن فلان او فلانے دے پترا تیرے تے اللہ دی رحمتاں تیرے اوپر اللہ دیاں برکتاں ہون تیرے اوپر اللہ دیاں رحمتاں نازل ہون تے جے کوئی نبی نال محبت کرے تے نبی بھی اون دے نال پیار کر دے محبت نال اوناں دے واسطے دعاواں نکلدیاں نے نبی پاک دی بارگاہ سرکار دی زبان اتر وچ دعاواں عرض کیتی حضور جدوں پتہ لگیا تسی گرفتار ہو گئے ہو میرے عشق نے گوارا نہیں کیتا آقا ننگی تلوار لے کے آ گیا میرے آقا علیہ السلام خوش ہوئے سید اللہ والے ہاتھ چکے نے اللہ دی بار گئے چھے دعا پہ کر دے نے مولا ایدے عشق وچ بھی برکتاں دے ایدی تلوار دے جوہر وچ بھی برکتاں فرما چھوٹی عمر وچ تلوار لے کے تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت وچ غیرت کھا کے میدان وچ آ گیا تے میری محبت گوارا نہیں کردی کوئی نبی پاک کو گرفتار کرے پتہ چلیا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نال محبت کرن والے سمجھوتے نہیں کردے سمجھوتے نہیں کردے سمجھوتے کردے تے مومن نہیں ایمان ختم ہو جاندا سمجھوتا اسی کرنے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مومن ہوے جڑا مرن تو بعد بھی اودے دل وچوں میری محبت نہ جائے ایمان دا تقاضا ہے کیونکہ قبر وچ مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم نے تشریف لے ہونے حضرت بلال رضی اللہ تعالی عنہ دا آخری ویلا تے بلال مسکراندے پئے
عاشق رسول ہے نا بلال تے وقت اخیر مسکرا رہے تے بیوی کول بیٹھ کے روندی پئی ہے حضرت بلال کہندے نے تو کیوں رونی ہے انہیں آکھیا میرا سر تے سائیں پیا جاندا ہے اونوں پوچھ کے کوئی ویکھے جدے سر تے سائیں دنیا تو چلا جائے زندگی گزارنی کیسی ہے دیکھنے تو کیوں پیا مسکرانا ہے حضرت بلال کہندے نے لوکاں دے نزدیک موت دا من مر جانا ہے مٹ جانا ہے مر جانا ہے مٹ جانا ہے پر میرے نزدیک موت کپلے چڑی یار نو یار نال ملان دا کم دے دی جدو بندہ ماری گیا نوانے کیوں سلکا دینا کفن کیوں دینا خوشبو کیوں لانی ہار کیوں پانے کی وجہ حضرات میں بخاری پاک دی حدیث پیش پیا کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو جدو مومن دنیا تو چلا جائے انہوں غسل اس واسطے نہیں دیندے مرن چلیا اس واسطے غسل نہیں دیندے اس واسطے کفن نہیں دیندے مرن چلیا اس واسطے خوشبوواں نہیں لاندے مرن چلیا اس واسطے ہار نہیں پاندے اے مرن چلیا اوے دولا اس واسطے بننے ہو ایک قبر وچ مصطفیٰ دے دیدار واسطے چلیا قبر میں مصطفیٰ کے دیدار کے لیے جا رہا ہوں آئے ہیں میری قبر میں گھونگھٹ اتار کے آئے ہیں میری قبر میں وہ گھونگھٹ اتار کے کتنے اچھے نصیب ہیں میرے مزار کے ہاں کتنے اچھے نصیب ہیں میرے مزار کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا قبر وچ دیدار کرن واسطے چلے آ تے جے دل وچ نبی دی محبت نہیں ہوئی تے نبی پاک دی قبر وچ آونا ہی نہیں عکس پیش کیتا جانا چاہیے مدینے تے اودی قبر دے وچوں جننے حجاب نے دور کر دتے جانے نے نبی پاک دا عکس پیش کیتا جانا میرے اعلی حضرت عظیم المرتبہ مجدد دین و ملت شاہ امام محمد احمد رضا خان فاضل بریلوی رحمتہ اللہ علیہ فرماندے نے جے کوئی عاشق ہویا مومن ہویا نا اودی قبر وچ عکس نہیں آقا نے آپے ہی تشریف لایا بڑی باری ویکھیا پر وہ مومن نہیں ہوئے انہاں کلمہ نہیں پڑھیا تے جے ان ڈٹھا ایمان ویکھنا ہی تے حضرت ویسے کرنی دا وے جنہاں ویکھیا وی نہیں تے ڈا پکا ایمان تے میں کہ تینوں اجے تک ہی پتہ نہیں لگا نبی پاک محفل جا کے نظر کیوں نہیں اوندے تے قبر وچ جا کے نظر کیوں اوندے میرے آقا ہر محفل وچ تشریف لاوندے نے پر نظر اس واسطے نہیں اوندے تے ویکھا تے صحیح بغیر ویکھن تو مینوں من دا کیڑا کیڑا تے قبر وچ جا کے نظر اس واسطے اوندے نے اوے نہ منیا تے بغیر ویکھن تو پتہ لگے پہچان دا کیڑا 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 دیوانے
ایک نبی دے غلام نے جنہاں دا نام ہے حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ جنہاں نوں غسیل الملائکہ دا لقب ملیا جنہاں نوں فرشتیاں غسل دتا ہے حضرت حنظلہ نبی دے صحابی نے جنہاں نوں نبی پاک جنہاں نوں اللہ دے فرشتیاں غسل دتا ہے شادی ہوئی ہے رات نہیں گزری غسل فرض ہے اعلان جنگ ہو گیا تلوار پھڑ ٹر پے بیوی اگے آ کے کھلو گے کدے آسرے تے چھڑ کے چلے چلے اور میں ہٹ پیچھے تو نہیں جان دی سد مارن والا میاں صاحب فرماندے جے ہورا مینوں جنت وچوں آ کے دین وکھاڑا میں پھر بھی اوسے پاسے جانا جس پاسے کملی والا جے ہورا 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 جے ہورا جنت وچوں آ کے تیڑ دکھاڑا میں پھر بھی اسے پاسے جانا جس پاسے کملی والا تلوار لے کے چل پے جدوں جنگ چ گئے جنگ ختم ہو گئی نبی پاک نے فرمایا شہیداں نوں اکٹھے کرو فرشتے غسل پے دے پتا چلا جڑا نبی دے نام تو وک جائے تے صحابہ اکرام دے ہونے صحابہ وہ صحابہ تھے جن کی ہر صبح کو عید ہوتی تھی خدا کا قرب حاصل تھا نبی کی دید ہوتی تھی حضرات جی وقار نبی پاک حضرات دی مکار صحابہ کرام جنہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سویرے بھی دید کرنی تے شام نوں نبی پاک دی دید وچ وقت گزرتا جدوں نبی پاک دا ظاہری وصال پاک ہویا ایک نبی پاک دا غلام اپنے خوں تے کم پیا کردا ہے اودی بچی دوڑی آئی ہے آ کے کہندی ہے بابا میں تینوں ایک گل دسن واسطے آئی ہاں پہلا سنن دی ہمت پیدا کر لے بچی دی زبان تے گل آئی صحابی رسول جڑا نبی پاک نو چل دیا پھر دیا میں دے رہے اے دعا پیا کر دے مولا جڑیا اکھا نبی پاک نو چل دیا میں دیا رہی آنے پھر دیا میں دیا رہی آنے بول دیا میں دیا رہی آنے آج نبی پاک نظر نہیں آنگے اللہ اس تو پہلے میری اکھاں دی بنائی اچھل کر چلیاں گئیاں نے پر دلوں نبی نال پیار کر اپنی حویلی آ گیا نوکر آندا پتھر لاؤ
سردار جی ہویا کہ انہاں کا پتھر لاؤ پھر دساں گا نا بتھیرا ٹل ماریا اندر ٹھہر جاؤ میرے کتے ہاتھ ہی نہ لا دینا انج کرو جاؤ جا کے محمد نو بلا کے لے کے بلا شریف لے کے آئے میرے آقا نے لوگوں کچھ نہیں آخیا پتھروں مخاطب کر کے آقا فرمایا پتا چلے پتھر جامد ضرور نے جامد ضرور نے سخت ضرور نے ہارڈ ضرور نے پر بے شعور پر بے شعور انہوں شعور ملیا کتھوں یا محمد آپ کی نظروں کا یہ جاد ہے یا محمد آپ کی نظروں کا یہ جاد ہے جس طرف نظریں اٹھائیں سب تمہارے ہو گئے جس طرف نظریں اٹھائیں سب تمہارے ہو گئے عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین ماشاءاللہ یہ تھے پیر سید شاہد حسین شاہ صاحب گردیزی جو کہ اپنا عالمانہ خطاب فرما